واہ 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 کیا بات ہے کیا ایک تو شیر معاشرے دی تو بس چک دے بسم اللہ بسم اللہ اے غربت اے پچھلے بندے کہانے جڑے بہت چپ بیٹھے اے غربت جدن دا ہوش سنبھالا میرے نال ہمیشہ رہیے بچیاں جائیے ایک بار اللہ تاڑی مار یار پتہ کو لگے میں آکھا بچیاں جائیے ہن اس تا میں نبھاونا حق میرا بندا اے غربت جدن دا ہوش سنبھالا میرے نال ہمیشہ رہیے بچیاں جائیے میرے دل دے پلک تے ہر ویلے اے لمیاں تان کے پئیے بچیاں جائیے اور سائیں میرے اس تے شکوے نہیں ڈھک دے میرے اس تے شکوے نہیں ڈھک دے کدی چھوڑ کے مینوں گئیے بچیاں جائیے اس پہ کے صبرے نہیں چھوڑا اے اداج حسرت ڈھائیے بچیاں جائیے مہربان اگر میں ایک دو دوڑے شہرن سنا دے مجھے کوئی ناراضگی تو نہیں بسم اللہ بسم اللہ قاسم کلوانا میرے شعر کی توجہ یاد اتنے سمجھدار لوگ دوڑا توجہ کہ 100 شامی بوئی ہوتے بہ کے ویدھی پیا واسطہ نے یار میں کینڈی گال پہ کرنا توجہ شامی بوئی ہوتے بہ کے ویدھی پیا 100 اکھ مزدور دی محنت اس لئے غریب بندے مزدوری ہوتے میں ذرا تھوڑا توجہ کہ شامی بوئی ہوتے بہ کے ویدھی پیا 100 اکھ مزدور دی محنت اودا یار پسینہ سکن تو پہلے کرے وقت مزدور دی محنت اور بندے خیرت مند نہیں کول رکھیں دے بندے خیرت مند نہیں کول رکھیں دے ایک ککھ مزدور دی محنت رکھی ککھ تا حسرت ککھ نہیں رہندا نہ رکھ مزدور دی محنت اور سر ہر ویلے ہیٹ تگاریاں دے دیوے کون غریب دا کرزا اگر دل ہے تو دو دوڑے سنائیں گے کہ سر ہر ویلے ہیٹ تگاریاں دے دیوے کون غریب دا کرزا میرے سر تے سنیاں چار سٹا دل پتھر رقیب دا کرزا جیسے میرے سر تے سنیاں چار سٹا دل پتھر رقیب دا کرزا اور دیوے سجی سیڑا لے پیسے کون دوائیاں دے دیوے پیسے کون دوائیاں دے دیوے کون طبیب دا کرزا مر گیا حسرت لا لا کے ساری عمر نصیب دا کرزا ایک دو دوڑے جی میں چھرکان بھی سنائی نہیں کیا یہ بھی حق پڑھنا نہیں کہ نہ دتی کر جھڑک غریبانو مجبور بھی عاشق ہوندے قاسم کلوانا پہنا واتا ایک بار اللہ تاڑی یار سارے دوڑے چھڑائے نہ دتی کر جھڑک غریبانو مجبور بھی عاشق ہوندے ہوندے کئی گمنام زمانے تے مشہور بھی عاشق ہوندے اور کئی حسرت یار دے نیڑے ہوندے کئی دور بھی عاشق ہوندے اور نہیں ہے ورثہ صرف امیران دا مزدور بھی عاشق ہوندے ایک ٹک ٹاکر بیٹھی لازمی گالے ایک میں جی داپی سنائی بنا او جدن دے حسرت فیمس ہو گئے انہا ذہن چلاک چکیتا انہا ذہن چلاک چکیتا میرے دل تے حملے کر کر کے انہا وان عراق چکیتا تے میری شہری انہا دے رتبے انو اچھا ان ٹک ٹاک چکیتا جاندے کان سٹیٹس لیندے ہاں انہا نمبر بلاک حسرت صاحب حسرت صاحب میرے نائے سنایا یاد او جدن دے حسرت فیمس ہو گئے ان
انہاں ذہن چلاک چکیتا میرے دل تے حملے کر کر کے انہاں وانگ عراق چکیتا اور میری شاعری انہاں دیاں رتبیاں اچھا ان ٹک ٹاک چکیتا جہندے کان سٹیٹس لیندے ہاں انہاں نمبر بلاک چکیتا ایک شیر جی سمجھدار لوگوں کان جی بھائی محسن چچڑ تھوڑا سننا تے واسطہ تھوڑا توجہ اچھا جی بھائی محسن چچڑ تھوڑا سننا جی کہ نا جی بھرون تو یہ شکر جی تسی دعا کرو میں کہ تو بھرون جی کہ تو یار وپاری نفعاں بات تائیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے تائیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے تائیں کئی دیاں کچھیاں کوٹھیاں تو ڈھاندے یار لے آٹے نہیں ویکھے اور تو شوقی حسرت رونکاں دا تائیں خوف سناٹے نہیں ویکھے تو چاہندہ یا ڈھیریاں وقت دیاں تائیں پننے ہوئے آٹے نہیں ویکھے اور اودا ازمائش دے وچ اودا شکر کریوے جیڑی رزق دی تھوڑ چا دے وے آخری توڑے ازمائش دے وچ اودا شکر کریوے جیڑی رزق دی تھوڑ چا دے وے سنگتیاں دیاں لمیاں سفرہ تے جیڑے مشکل موڑ چا دے وے تے او دے دائن تو حسرت بچنا چاہی دا بھامیں آگے توڑ چا دے وے او دھک سٹی ہے مال بغیرتی دا بھامیں نیچ کروڑ چا دے وے ملک صاحب دھک سٹی ہے مال بغیرتی دا بھامیں نیچ کروڑ چا دے وے ایک شیر جی اجے بھورے قاسم کلوانا جڑے میں ہوٹ پہ شرم حضرت دوستم جایا سنے نا پیانا میری کان مشکل ہے کافیہ بھی تے دوڑا بھی مشکل ہے مشکل ہے کہ نہیں توجہ دوڑے تھے جایا میرے دوڑا تو شکر کہ سردارہ سچ دی منزل دے نہ لوگ مسافر مارے سردارہ سچ دی منزل دے نہ لوگ مسافر مارے دے میں مار تو سوچ منافقان دی کوئی شخص نہ وافر مارے دے میں مار تو سوچ منافقان دی کوئی شخص نہ وافر مارے اور دے میں حسرت مار بے خیرتی نو وط نیت دے کافر مارے تا سنگت دی فوج سلامت راسی پہلے صادق جافر مارے جی دس تو میرا تو بیلیاں دے بارے اچھا جی بیلیاں دے بارے تو بیلیاں دے بارے کھولو میں میں ٹھیک ہے بیلیاں دے بارے کہ ساری زندگی موٹھیاں نال ٹرائیاں میں بھول کے جیڑیاں سنگتاں ساری زندگی موٹھیاں نال ٹرائیاں میں بھول کے جیڑیاں سنگتاں میں دل دی حسرت من کے خود غرض سہیڑیاں سنگتاں اور جڑے ویلے سمجھ غریب نو آئیے وہ میں تا آپ نہ کھیڑیاں سنگتاں سائیں یہ کھڑ جڑی ودیا چھولیاں تے کیڑے یار تے کیڑیاں سنگتاں عجیبہ تیرا کام تو ہو نہیں گیا مہربانی ساری یار کا سنو انہوں نے بھی دل ہونا یار یہ بڑے اہم لوگ کہ ساری زندگی موٹھیاں نال ٹرائیاں میں بھول کے جیڑیاں سنگتاں میں دل دی حسرت من کے خود غرض سہیڑیاں سنگتاں اور جیڑے ویلے سمجھ غریب نو آئیے وہ میں تا آپ نہ کھیڑیاں
کیڑیاں سنگتاں انجے کھنڈ چڑی ودیے چھولے تے کیڑے یار تے کیڑیاں سنگتاں اور ربی راہ راہ گیرا رل پیاں میرے سر دی پیڑ توال کر ربی راہ راہ گیرا رل پیاں میرے سر دی پیڑ توال کر وہ کیویں رٹھے ہوئے یار مناونے پاؤندے آج اس تفصیل تے گال کر کیویں رٹھے ہوئے یار مناونے پاؤندے آج اس تفصیل تے گال کر تے سجی سر ڈالیا ہون دل پہ گھٹ دئی حسرت دا بسم اللہ ہون دل پہ گھٹ دئی حسرت دا چار رحم غریب تے پال کر وہ تو اپنے مسئلے چھیڑ کے بیٹھا ہے میرے دل دا مسئلہ حال کر اور سچی پوچھتا سنگت بناون دی اسا سوچ صحیح نہیں کیتی اسا سوچ صحیح نہیں کیتی جے کو پیار تو حسرت کئی واری سدیے اس بھول کے جی نہیں کیتی گل ہے کرمان تو کر بیٹھا لمبی میں تشریح نہیں کیتی اور انہیں آج کل ڈانگا چاہی ودے ہیں لجنہ ککڑ نو شی نہیں کیتی حسرت صاحب کدی ملک صاحب ہلو حسرت کہا سچے نہیں جی بھائی محسن چدھر پنجاب پولیس افیسر سے انہوں نے فرمائش جی میں پتہ کیوں انہاں دوڑا دل لگنا ہے تو میں داڑھی میری نہیں لتھی تو اس نے لکھویا محسن چدھر صاحب کے دیر نت ادھی ادھی راتی دل کملا تیڑے ملن دی زد کر رہے ہیں نت ادھی ادھی راتی دل کملا تیڑے ملن دی زد کر رہے ہیں تیڑے بھئیوں تے دستک دیون تو میڈا وچوں وچوں دل ڈر رہے ہیں اور تو جس ویلے بیلیا نظر آندے میڈا قسمیں ہاں ٹھر ویندے حسرت دا چان کدے سوچے آئی بندہ کہیں تے کیوں مار ویندے اور اللہ پاک ہمیشہ ہر نو دے وے کاجدار سیانیاں دیاں اللہ پاک ہمیشہ ہر نو دے وے کاجدار سیانیاں دیاں کدے کئی تے حسرت بھار نہ ہو من اے لولیاں کانیاں دیاں اور مجبوریاں دے بازار دے وچ نہ بڑن کہانیاں دیاں جندے ساورے پکے مر ویندے کدے ونجن نماڑیاں